اس حرام زادے دی کیڑی حالت اے؟ اے شراب پیندا نامناسب مقام دے حسین دا سر رکھ کے بیٹھا. میں تھی بہن سناواں سارے لا چھوڑ تے میں بڑی قسم طویل مضمون ہے. میں دی ضرورت نہیں جو میں پڑھا جی مذاکرین پڑھ دین. میں ہی وعدہ ہوں جو ادب نال لبا دوتے چھڑی لیندا بیٹھا بس جدا بار بار آکھے نہ میں باغی مرائے اس علاقے لے سفیر روم اٹھی کڑے اندی آکھے چک پا کے آدھے حرام زادہ توں جو آدھے میں باغی مرائے اندہ نا چاہ اندہ نا کیا ہے کتاب دا نا ہے غم نام کربلا اس لکھا ہے اے تڑپ کے آدھے اندہ نا ہے حسین آدھے کہندہ پترے آدھے علی دا پترے سفیر روم آدھے وہ حسین ہے جے کو مونڈیا تے محمد چہندہ الحمدللہ ہن کیڑا بندہ جڑا ہے نہ کرے سی رون تے کیتے سارے ٹر آئے ہو اے آدے ہاں وہ حسین ہے آدے میرے پاس دیکھ حضرت داؤد نبی دی سترویں پوشت وچوں آج بھی لوگ میرے گھر والے پاسے قدم کر کے نہیں سن دے جو بے ادبی تھی وے تے حکم رہ جیں دے لب حسین چوندا اج ایادی میں باغی مرائے تے کو حیا نہیں آندا میرے وطن والے ہوئے حرامی دی نجے زبان کم گئی ہے حقل مار کے آدھے سفیر واسطے مرائم جو نماز نہیں پڑھدا مرحبا مرحبا ممبر شبیر دی قسم ہے جڑا نماز نہ پڑھاندا نہ اے ماں دے مونڈے تو متا چا کے آدھی اما ہن پردے نہ بڑا منت لا گھاٹ ونج میری ماں دا دربار ونجنا پہ چپ دے میرے حسن دے جنازے دے تیر پہ چپ دین کیڑا بندہ ہے جڑا ہے نہ کرے سی اما میرے باپ دی ضربت بھی چپ دی ہے میرے دیکھ میلی دی دھیا میرے حسین دا سجدہ پہ چپ دے ماں دے پاس دے گیا دی اما جے سجدہ چپ گیا وقت شام کیوں آئی ازلا کیا لے ہو مالک تو آریا ہو بکا قبول فرماوے عزداری اتنا کافی صدا تو غیر صدا سین فضا اٹھ گئی ہے میری سین ترہ دبا کوشش کی دیے جے بولا لب حل دیا نواز نہیں نکل دی نال کھڑا وقت امام میری سین دے کیا دی سجا تو امام میں کو مسئلہ دسا اما پوچھ سید پاس دے کیا دی یا گل سا میری آواز کیوں نہیں نکل دی بچیا ہوئے جگر امام دا بہر ہے سیدہ دے اما اکا وجہ ہے تو علی دی دھی آدھن تیری آواز کو پردے اگے تیرے پردے کو رد ودران دان